کہ مسند احمد دے اندر صحیح سند دے نال اے روایت موجود ہے. حضرت عرباض بن ساریہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام دے کولو میں سنیا کہ جیڑا بندہ اپنی بیوی نو پانی پلاندا ہے اللہ اس بندے نو اجر عطا کر دیندے نے. حضرت عرباض بن ساریہ جلدی دے نال اٹھ دے نے گھر جاندے نے اپنے ہاتھ دے نال اپنی بیوی نو پین واسطے پانی پکڑاندے نے تے نال فرماندے نے نی اللہ والیے آمنہ دلال علیہ السلام نے فرمایا ہے کہ جیڑا بندہ اپنی بیوی نو پانی پلاندا ہے اللہ انہوں اجر عطا کر دیندے نے. میں اس وجہ تو تینوں پانی پلایا ہے یعنی اپنی اہلیہ محترمہ نو بھی پانی پلان دے نال رب العالمین اجر عطا فرما دیندے نے. اور اسی طرح کسی نو پانی پلان دے نال رب العالمین او دی بخشش و مغفرت بھی فرما دیندے نے. جیسا کہ صحیح بخاری دے اندر اے حدیث موجود ہے. حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ